82,000 دا نرغہ ہے، 82,000 یزیدیاں دا گھیرا، میرا امام جنہوں کہندے نے سرنڈر ہو سراؤنڈ ہو گئے، محصور ہو گئے، 72 انسان تے 82,000 دی فوج۔ اج دنیا دی تاریخ پہ دس دی ہے تیرے 90,000 نے ہندوستان اگے ہتھیار سٹے، ساری قوم دی گردن شرم تے غیرت نال جھک گئی۔ صدقے جاواں فاطمہ دے لال تو 82,000 دا لشکر ہے جنہیں محاصرہ کیتا ہے، نسن دا رستہ بھی کوئی نہیں، جان دیاں راواں بھی مسدود نے، کوئی ورل ایسی نہیں جدھروں امام نکل جان گے، چار چفیرے موت نظر آ رہی ہے تے جناب تلواراں تے نیزیاں والے تلواراں کس کے امام حسین دی جناب موت دے پیچھے لگے ہوئے، شہادت پیچھے، وچ میرا امام پاک محصور ہے۔ صدقے جاواں حسین دے استقلال تو بڑیاں بڑیاں مصیبتاں آئیاں، پتر قربان ہوئے، بھتیجے قربان ہوئے، پر تاریخ کربلا نے دسیا کسے حسینی نے ہتھیار نہیں سٹے، کسے نے معافی نہیں منگی، کسے نے جان دی امان نہیں منگی، بلکہ شیراں دی طرح موت دیاں نظراں وچ نظراں پا کے سیدزادے مسکراندے رہے۔ امام دی جرت ہے، امام دا کردار ہے، میرے امام دے قدم نہیں دھوندے۔ صدقے جاواں فاطمہ دا شیر پتر، فاطمہ دا دلیر بیٹا، اے بہادر تے جری بیٹا، اے ہمالیہ نالوں بہتا مضبوط پتر، اے اوقیانوس نالوں بہتا گہرائیاں والا بیٹا، اج کربلا دے میدان وچ چٹان بن کے کھڑیا ہے۔ دنیا دی کوئی طاقت اج امام حسین دی گردن نو چکا نہیں سکدی۔ او خودی کا سر نہاں لا الہ الا اللہ، خودی ہے تیغ فساں لا الہ الا اللہ، اگرچہ بت ہیں جماعت کی آستینوں میں، اگرچہ بت ہیں جماعت کی آستینوں میں، مجھے ہے حکم اذان لا الہ الا اللہ۔ کئی یاراں سمجھیا حسین شہید ہی تاں ہوئے سن کہ تسی بھی روو تے لوکاں نوں روا، ڈگ پے رو پئی، فلانا گھبرا گیا، فلانا ڈر گیا، گھوڑے نوں تیر لگے۔ ہے مسلمانوں کی شان بیان ہو رہی ہے؟ میرے حسین دی عظمتیں وہ ٹٹ گئے، میرا حسین ہٹیا نہیں، میرا امام گھبرایا نہیں، میرے امام نے ہتھیار نہیں چھٹے، میرے امام نے حالات نال صلح نہیں کی تھی، میرے امام نے تقیہ بازی نہیں کی تھی، میرے امام نے منافقت نہیں کی تھی، جیڑی گل دل وچ آئی وہ امام دی زبان تے آ گئی۔ وہ شیراں دی گل ہے، مومن تقیہ باز نہیں ہوندا، مومن منافق بھی نہیں ہوندا۔ اقبال نے آخیا ہزار خوف ہو لیکن زباں ہو دل کی رفیق، مومن دی شان ہے جو دل وچ تڑکے زبان اتے آئے۔ ہزار خوف ہو لیکن زباں ہو دل کی رفیق، اور یہی رہا ہے ازل سے قلندروں کا طریق، یہی رہا ہے ازل سے قلندروں کا طریق۔ محرم دی 7ویں تاریخ ہے، میرے امام 82,000 وچ جرا محسوس شراب دے کنڈے اتے میرے امام پاک دے خیمے نے۔ ابن صاحب آیا، سیاسی مذاکرات ہونے لگے، مذاکرات دا دور چلن لگا۔ یا سرکار اسی تہاڈی شان جاننے ہاں، کی کریے؟ اسی ملازم ہاں، نوکر ہاں، تنخواہ دار ہاں یزید دے۔ حضور میری گل منو، ایویں زبان نال ہاں ہی کرنی ہے، دلوں پیڑا سمجھو زبانوں چلنا پیڑا۔ سرکار جان بچا لو، گھر گھر کا خبردار، نظام نہ بگڑے، یہ چین چلا جائے یہ آرام نہ
نہ بگڑے. حضور علی اصغر دا بچپن بچا لو, قاسم دی جوانی بچا لو, زینب دی بیوگی بچا لو, حضور علی اکبر دی جوانی بچا لو. کیوں کروں بیکار ہو گئے ہو, کیوں مسافر ہو گئے ہو؟ گھر گھر کا خبردار. بزرگوں میرے نعرے بڑے ہو گئے تو کسی نعرہ نہ مارو, سنو گھر گھر کا خبردار, نظام نہ بگڑے, یہ چین چلا جائے, یہ آرام نہ بگڑے. میرے امام نے فرمایا جس کام کو یہاں آئے ہیں وہ کام نہ بگڑے, جس کام کو یہاں آئے ہیں وہ کام نہ بگڑے. ہر چیز بگڑ جائے پر اسلام نہ بگڑے. نعرہ تکبیر, اللہ اکبر, نعرہ رسالت, یا رسول اللہ, سرکار مصطفیٰ صاحب جمیل. حضور تانوں کی ایک خاردار سیاست ہے. ایتھے پگڑی اچھل دی ہے, اینوں میں خانہ کہندے نے. کیوں سیاست دے میدان وچ آوندے؟ حضور جاؤ نمازاں پڑھاؤ, اللہ اللہ کرو, میرے بھی جا کے وظیفے کرو. تانوں کی لگے سیاست دے میدان نال؟ میرے امام نے آخیا ظالمہ میں تے آیا ہی تاواں میدان وچ, تساں دین تے سیاست نو وقت کر دیتا, تساں مسجد تے عدالت نو وقت کر دیتا, تساں مسجد دا رابطہ سیاست تو توڑ دیتا. میرے نانے دی سیاست مسجد وچ سی, تہاڈی سیاست کوٹھیاں وچ چلی گئی, تہاڈی سیاست پریزیڈنٹ ہاؤس وچ چلی گئی. میں آیا ہی تاواں, حسین نو یہ تبدیلی گوارا نہیں, میں دین تے سیاست نو جدا نہیں ہون دینا. میرے نانے نے دین نو سیاست دے نال رکھیا, چوں یاراں نے دین نو سیاست دے نال رکھیا. میں تاں ہی میدان وچ آیا. ایک سیاست نکلی ہے جڑی مسجد وچوں, میں اس نو مسجد وچ داخل کرنا ہے. سبحان جدا ہوتی سیاست سے تو رہ جاتی ہے چنگے. میں کہ نے نمازاں پڑھاؤ جا کے, اللہ اللہ کرو. میں تے آیا ہی کام ہے کہ میں سیاست نو بھی نمازاں پڑھا. سبحان اللہ. فرمایا نہیں, صلح کا کوئی امکان نہیں. حضور جے نہ منے تے میرا اے جواب ہے تیار ہو جاؤ. فرمایا جدو مدینیوں نکلیا سا, تیار ہو کے نکلیا سا, تے مومن جڑا قدم چک لے وہ واپس پرتاندا نہیں. تیار. ابن صاحب نے آخیا یزید دا ڈرے, جے بیعت نہیں کرنی تے خیمے چکو, فرات تے اسا پانی نہیں پیندے. اے دجلہ ساڈا, فرات ساڈا, نیل ساڈا, اسی دریاواں دے مالکاں. یا سرکار دریا تو خیمے چک لو. امام پاک خاموش. حضرت عباس کول پر ہاتھ کھلوتا ہے. حضرت عباس نو غصہ آ گیا, تلوار نیام تلوار دے دستے تے ہاتھ رکھ کے تے جوش نال حضرت عباس نے کہا, او ابن صاحب ظالمہ, ساڈے دریا تو خیمے چکانا پیا ہے. ظالمہ اسی تے کوثر تے تسنیم دے ونڈن ہار ہاں. اے دریا ساڈے کوثر دے سوئے نے, جنہ چر میریاں لگاں وچ حیدر دا خون موجود ہے. ظالم ابن صاحب تم کہنے خیمے چک لو, جنہ چر عباس زندہ ہے میریاں لگاں وچ حیدر دا خون ہے. میں دیکھنا وا کیڑا خیمے چکدا ہے. پہلا میری لاش تو لنگو گے تے پھر خیمے پٹو گے. ڈٹ کے حضرت عباس, صدقے جاواں میرے امام تیری بصیرت سے قربان. کہ حضرت امام خاموش کرے. بھائی جان خاموش ہو جاؤ, تکرار نہ کرو. میرے ویر پانی دے موضوع تو جھگڑا نہیں کرنا, دریا دے پانی تو لڑائی نہیں کرنی. جے ساڈی تلوار پانی تو چل پئی, جے جنگ پانی تو آغاز ہو گیا, کدرے آن والا مورخ نہ لکھے کربلا وچ کربلا دی لڑائی فرات دے پانی تو شروع ہوئی تھی. مومن بنیاں تو نہیں لڑدا, مومن سویاں تو نہیں لڑدا, مومن پانیاں تو نہیں لڑدا. مومن دی جنگ پانی دی جنگ نہیں, پہاڑاں دی جنگ نہیں, علاقیاں دی جنگ نہیں. مومن جدوں لڑے گا اعلائے کلمت الحق دی خاطر لڑے گا. سبحان اللہ, سبحان اللہ. اے امام دا نظریہ آج بھی مسلمانوں ساڑھے 1000 خامیاں ہیں. صدر سادات میرا معاہدہ پہ کرتا ہے, پڑھ دیو نا اخبار میں, ساڈا صحرائے سینا دے دیو تو بیت المقدس والے رہے.
امام نے فرمایا نہیں، علاقیاں تو مومن نہیں لڑدا، مومن اسلام دی ناموس تو لڑدا ہے، مومن اعلی کلمت الحق دی خاطر لڑدا ہے۔ خود خیمے چ بھائی جان اے رب دی بے نیازی، رب چاہے تے یوسف جی سونے نو خوب سارے اج کربلا وچ اللہ تعالیٰ نے کوثر دے ساتھیاں تے پیاس دا پرچا پا دیتا ہے۔ ساڈے ہاتھ وچ کوثر دے پیالے آنے نے، اساں ونڈن ہار بننا ہے تے کوئی امتحان دے کے یہ منزل ملنی ہے، کھانے چھوڑنا ہے۔ محرم دی 10ویں رات دنے میرے امام پاک دی شہادت ہے، شہید کربلا دا امتحان ہے۔ تاریخ اٹھا کے دیکھو مسلمانوں، میرا پیارا امام ساری رات کربلا دی ریت اتے امام پاک نے تیمم کر کے رات سجدیاں تے سلاماں وچ گزار دیتی۔ رکوع ہو رہے ہیں، سجدے ہو رہے ہیں، سلام ہو رہے ہیں، کبھی خیمیاں وچوں قرآن دیاں آیتاں دی آواز آوندی ہے، کبھی سجدے نظر آوندے نے، کبھی سلام پہ ہوندے نے، کبھی قیام ہے، کبھی رکوع ہے۔ میرے امام نے دسیا مومنا جدوں تیرے تے غم تے صدمے پی جان تے حسین دی سنت ہے وضو کر کے مسجد دے کونے وچ آ کے سجدہ کر لیا کر، رب سارے غم غلط کر دوں گا۔ سجدے تو ادھر امام دی با وفا بیوی حضرت بی بی شاربانو رضی اللہ تعالی عنہا، میرے امام دی حرم پاک، میری امام دی زوجہ محترمہ حضرت بی بی شاربانو، اے یزد جرد دی بیٹی، خاندان ساسانیہ دی نشانی تے میرے امام دی زوجہ پاک، دکھ سکھ دی شریکہ حیات، جنہیں کربلا دیاں سختیاں اپنے شوہر دے نال جلیاں۔ اور بی بی شاربانو پہ سجدے کرتی، شاربانو عبادت گزار عبادت ہو رہی ہے۔ ادھی رات دا وقت ہویا، حضرت شاربانو نماز پڑھدیاں امام پاک دی زوجہ دی اکھ لگ گئی، بی بی شاربانو سو گئی، تھکیاں ٹوٹیاں دل دیاں نیند آ گئی، شاربانو دی اکھ لگی، آپ نے خواب دیکھیا، ایک لکو دک صحراوے، ایک چٹیل میدان بے آب ہو گیا میدان، او دے وسط وچ ایک پاک دامن بی بی بیٹھی ہوئی ہے، سر اتے عزت دی چادر ہے، او بی بی اکھاں دے پانی نال سرونکا پئی کر دیئے، سر دیاں والاں نال میدان وچ بہاریاں پئی پھیر دیئے۔ شاربانو نے خواب وچ پوچھیا، اے پاک دامن خاتون تہاڈی تعریف کیے، اکھاں دے ہنجو کیوں پیاں نثار کر دیاں، سر دیاں والاں نال کیوں پیاں بہاریاں دیندیاں؟ اس بی بی نے چہرے تو چادر اٹھائی، آپ نے فرمایا تیے پہچان میں کون ہاں؟ تو مینوں نہیں جان دی، تیے میں تیرے شوہر دی اماں فاطمہ ماں، حسین دی ماں ماں، اج میری روح کربلا دا طواف پئی کر دیئے، میں کربلا وچ آئی ہوئی ہاں، اکھاں دے پانی نال تے سر دیاں والاں نال میدان پئی صاف کرنیاں۔ کل میرے پتر دے پنڈے تے 72 زخم آنے نے، میرے بیٹے نے کربلا وچ تڑفنا ہے، میری مامتا نے مجبور کیتا ہے، میں میدان پہ صاف کرنی ہاں، میرے زخمی حسین دے پنڈے سے کوئی کنڈا نہ چم جائے۔ ادھر امام پاک نے حضور ملے صبح دے وقت، صبح دا وقت کالی کملی والے جناب مصطفیٰ خیمے میں تشریف لیا، حضور نے آخری مرتبہ دوسرے نو پیار کیتا، اترا چند لمحات رہ گئے، بیٹا جنت الفردوس وچ میں تیرا انتظار کراں گا، تے بیٹا یاد رکھی صبر تے جرت نال قربانی دینی ہے، دنیا والیاں نو پتہ چل جائے کہ مصطفیٰ دے خون وچ کنی طاقت ہے۔ خدا دی قسم ہے، میدان کربلا امام حسین نے ریکارڈ قائم کر دیتے، صبر و شکر ہے۔ دیا گرنے نہ ہرگز پرچم صبر و رضا تو نے، میرے امام دیا گرنے نہ ہرگز پرچم صبر و رضا تو نے، اور بنایا کربلا کی خاک کو خاک شفا تو نے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، صاحبزادہ
بنایا کربلا کی خاک کو خاک شفا تو نے، تیری عظمت پہ احمد کی سیادت ناز کرتی ہے، تیری عظمت پہ احمد کی سیادت ناز کرتی ہے، قسم اللہ کی تجھ پر شہادت ناز کرتی ہے۔ زندہ باد، نعرہ تکبیر، اللہ اکبر، یا رسول اللہ۔ خیمیاں دے سامنے میرے امام کھڑے نے، آپ دے جتنے ساتھی سن مکیوں جڑے ٹرے جام شہادت نوش کر چکے، آپ دی وفا شار بہن حضرت بی بی زینب رضی اللہ تعالی عنہا، میرے امام بھی ہمشیرہ بی بی زینب آئی، ویرا کی کیا سوچنا ہے؟ ہن تے ویر ساڈے سارے ساتھی شہید ہو گئے، ہن ویرا واری آئی آ نبی دے قبر دی، ہن خاندان رسالت دا امتحان ہی، ہن ویرا بھرا رہ گئے نہیں، ہن ویرا بھتیجے رہ گئے نہیں، ہن ویرا پتر رہ گئے نہیں، ہن ٹبر دی واری آئی آ۔ میں تینوں یہ دسن آئی ہاں، میں مدینیوں ٹری ساں تے تیرے نال، ویرا میں ساریاں سختیاں تیرے نال جڑیاں، ہن تیرے امتحان دا ویلا ہے، میں ثابت کراں گی میں تیری وڈی بہن بن کے آئی ہاں۔ ویرا میرے اونو محمد بھی نے، میرے لختے جگر نے، میرے ویر حسن دا پتر بھی موجود ہے قاسم، تیرے لختے جگر بھی موجود نے، لیکن اج حسین میں حسن دے پتر نو نہیں جان دینا، اجے تیریاں پتراں نو نہیں جان دینا، سب تو پہلا تیری بہن اپنے جگر دے ٹکڑے قربان کرائے گی۔ اللہ میرے اونو محمد قربان، میرے لختے جگر پہلا جان گے۔ بی بی زینب تیری خاک پاکوں ساڈیاں عزتاں قربان، بی بی زینب تیری چادر اسلام دی ناموس دا پرچم ہے، زینب تیریاں وفا شاریاں دے صدقے اونو محمد پہلا تو بیوہ زینب نے یتیم بچیاں نو پہلا قربان کرایا، ویرا تیرے علی اصغر تو وارے، حسن دے پتر قاسم تو وارے، تے اسلام تو وارے، میرے دو لال پہلا قربان کرا۔ اونو محمد پہلا آئے، تاریخ دس دیے زینب دے دوویں لال کٹھے آئے، دوواں کٹھیاں حملہ کیتا، دوواں نو دشمنا نرغے وچ لے لیا، زینب دیاں دوواں لالا نے کٹھیاں میدان کربلا وچ جام شہادت نوش کیتا۔ اونو محمد قربان ہوئے۔ تاریخ وچ ایک عجیب واقعہ موجود ہے، سید زادیاں دی بہادری تے جرأت، خدا دی قسم یہ تاریخ حیران ہے، اتنی مصیبتوں کے باوجود کربلا جڑے شجاعت دے جوہر حضرت قاسم آئے، امام حسن دے بیٹے رضی اللہ تعالی، چچا جان دی خدمت کھڑے، چچا جی ہنے پھپھی جی آئی سن، تے پھپھی نے اپنے دو جگر دیا ٹکڑیاں نو قربان کرا دیتا ہے۔ چچا جی میں پیا سوچنا وا اج کربلا وچ جے میرے ابا جی حسن موجود ہوندے، اج جے میرا باپ ہوندا تے پھپھی دیاں پتراں نو کدی پہلا نہ جان دیندا، پہلا نمبر قاسم دا آنا سی۔ ہن چاچا جی میں پیو دی روح دا ترجمان بن کے آیا وا، چچا جان میں علی اکبر نو نہیں جان دینا، اجے علی اصغر نو نہیں جان دینا، میں نہ تو پہلا اپنی جان دا نذرانہ پیش کرن آیا وا۔ چاچا جی قبول فرماؤ، مینوں اپنے ہاتھاں نال جنت دا لاڑا بناؤ، مینوں شہادت دی طرف روانہ کرو، میں علی اکبر تو پہلا قربان ہوواں گا، میں علی اصغر تو پہلا نثار ہوواں گا۔ امام نے اپنے بھتیجے نو چومیا، سینے نال لایا، سید زادیا تیرے اس ایثار دے قربان، فرمایا پترا تیرے نال میریاں دو نشانیاں وابستہ نے، تینوں کس طرح ٹوراں، تیرے نال میریاں دو نشانیاں نے پترا، ایک تے تینوں ویکھ کے اپنے بھائی جان حسن نو یاد کرنا وا، تیرے نال بھائی جان دی یاد وابستہ ہے، تے دوجی سب تو قیمتی نشانی قاسم تو سر دیاں والاں تو لے کے پیر دیاں ناخناں تک
تیری شکل و صورت نانا جان نال ملدی جلدی ہے پترا تو ہم شکل مصطفیٰ ہے تو تصویر مصطفیٰ ہے تو شبیہ مصطفیٰ ہے میں کملی والے دی نشانی نو کنج ٹوراں پر پترا دین دی آبرو دا مسئلہ ہے دین دی غیرت دا مسئلہ ہے جا نانے دے دین تو انہاں نشانیاں نو بھی قربان کرنا وا مسلمانوں میں اکثر عرض کرنا ہوں خدا دی قسم ہے میرا عقیدہ جے اہل بیت دی اسی خادم ہاں انہاں دیاں پیراں دی مٹی ساڈیاں اکھاں دسو بے شک اہل بیت دے اسی غلام ہاں میرا عقیدہ ہے رب دی قسم قارون دے خزانے ایک پاسے ساری کائنات دی دولت ایک پاسے تے حسین دیاں جتیاں ایک پاسے حسین دے نالین دا مول نہیں کہہ سکتے وہ ایڈے قیمتی حسین نبی دے موڑیاں تے بہن والے حسین الحسین منی و انا من الحسین جنوں نبی آکھے اے میرے وچوں اے میں اے دے وچوں ہاں او دا مل پوچھنا ہی تے کملی والے نو جا کے پوچھ حسین دی قیمت کی ہے حسین دا مقام کی ہے جے علی اصغر دی قیمت پوچھنی ہے تے شار بانو دے دل کولوں پوچھ علی اصغر دا مل کی ہے علی اکبر دی جوانی پوچھنی ہے تے امام حسین دے دل کولوں پوچھ جے قاسم دی قیمت پوچھنی ہے تے امام حسن کولوں جا کے پوچھ ایڈیاں قیمتی جانا ایڈے عظیم ورثے ایڈیاں عظیم ہستیاں خدا دی قسم امام حسین نے پھر دریک قربان کرایا کیا حسین نو اپنی قدر و قیمت دا احساس نہیں سی کہ میں کون ہاں کیا علی اصغر دے بچپن دا ترس نہیں سی کیا قاسم دی جوانی دا احساس نہیں سی سب کچھ پتا سی پر معلوم ہوندا ہے امام حسین دی نگاہ وچ اس سارے ٹبر نالوں نانے دے دین دا بہت مول سی اس ٹبر نالوں اسلام بہت پیارا سی کہ حسین پاک نے آخیا میرا سارا ٹبر مصطفیٰ دے دین تو قربان تو یارا جیڑی منزل تو پترا وار دیتا میرے امام نے دعا کر اللہ تعالیٰ بھی تینوں اسے منزل نہ راہی بنایا آمین جیڑے اسلام نو میرے امام نے سینے نہ لایا خدا تیرے دل دی رونق بنائے اسلام آمین حضرت قاسم نو فرمایا پترا تیری شکل و صورت محمد مصطفیٰ نال ملدی ہے کہ میں تینوں دیکھ کے نانا جی نو یاد کرنا سا پر جا پترا تینوں بھی اسلام تو واریا پر انج نہیں توڑنا آ قاسم میں تیریاں زلفاں تے کملی والے دی پگ رکھاں حضور دی دستار قاسم دے سر تے رکھی قاسم دی دستار فضیلت کرائی سر تے نبی پاک دی پگ جبہ حیدر کرار دا پایا ہاتھ وچ تلوار شیر خدا دی دتی اپنی دلدل تے سوار کیتا امیر حمزہ دی ڈھال دتی اے لے پترا نبی دی پگ پا کے جا علی دا جبہ پا کے جا تو نبی پاک دی تصویر ہے جس لے کربلا وچ نشانیاں لے کے جائے گا تے ساری کائنات ویکھے گی اے محمد مصطفیٰ دی تصویر آئی ہے میں ویکھنا کیڑا ظالم ہے جڑا نبی دیاں انہاں نشانیاں تے تلوار چکے گا انج جواب دے جس میں کربلا وچ آفتاب چل قاسم میدان کربلا وچ آیا پیاسا سید پیاسا لال کربلا دا حضرت قاسم نے ایک چکر کٹیا یزیدیاں دے لشکر دا آپ نے فرمایا او دنیا دیو کتیو او بزدلو تے سنگ دلو اے دیکھو تواڈے سامنے کون آیا ہے جن نے میرے نانے دی زیارت کیتی ہے مینوں ویکھ کے نبی نو یاد کر لو تے جن نے نبی پاک نو نہیں ویکھیا میری شکل ویکھ لو نبی پاک نال ملدی جے میریاں اکھاں نازاغ دا سرما یاد دلاندیاں نے میریاں زلفاں واللیل دی یاد تازہ کردیاں نے میرا متھا یاسین دی یاد تازہ کردا ہے کیڑا سنگ دل جڑا نبی دیاں نشانیاں تے تلوار چکے ہے کوئی ماں دا لال جڑا حیدر دی تلوار دا مقابلہ کرے نکلو بزدلو اے نبی دی پگڑی جے علی دا جبہ جے حمزہ دی ڈھال جے حیدر دی تلوار جے مکھڑا محمد دا جے دستار کملی والے دی جے کیڑا دنیا دا کتا جنوں جہنم عزیز ہے میرے مقابلے وچ آئے تاریخ چاہتا سارے میدان کربلا وچ سناٹا چھا سید زادے دا روب پورے یزیدی لشکر تے پیا
سید دی للکار پورے کربلا وچ گونجتی پئی نکلا بزدلو فاطمہ دا پیاسا لال آیا ہے کوئی جڑا قاسم دا مقابلہ کرے؟ امام حسین خیمیاں دے سامنے کھلو کے اپنے بھتیجے دی بہادری کرے سبحان اللہ قربان جاواں شیر خدا دے صبر تو تینا دناں دا پیاسا شیر بھکھا شیر کربلا وچ وڈیاں وڈیاں جرنیلاں نوں پیا للکاردا ہے وڈے وڈیاں شاہ زوراں نوں دعوت مقابلہ پیا دیندا ہے کوئی جڑا قاسم دا مقابلہ کرے ہے کوئی جڑا حیدر دی تلوار دے سامنے آئے ایک سناٹا تاری ہے تے جناب ٹک ٹکی بن کے یزیدی قاسم دا جلال پہ ویکھدے نے کسے دی جرت نہیں پیندی حضرت قاسم دے سامنے آئے ادھا گھنٹہ گزر گیا کوئی یزیدی نہیں کافی دیر کے بعد دوبارہ آپ نے فرمایا ہے کوئی جڑا میرا مقابلہ کرے؟ او بزدلو کڈے کڈے وڈے جرنیل لا کے آئے ہو میں تینا دنوں دا پیاسا ہوں میں چیلنج کرنا جدا دل کردا قاسم دا مقابلہ کرے گا 82,000 کو چیلنج کیتا ابن سعد جرنیلاں دے رنگ وچ کھڑا ہے چار کے پھیرے جرنیل نے ابن سعد دے ابن صاحب کہتا یارو بڑی توہین دی گل ہے ایڈے وڈے شاہزور آئے ہوئے تے بڑے بڑے لڑاکا تے ماہر تے سپاہی تے لشکری کوئی ماں دا لال نہیں جڑا قاسم دا مقابلہ کرے یہ جرنیل آپس چ گلاں پہ کرتے ہیں ابن صاحب دے سجے پاسے ایک جرنیل کھڑا ہے ارزق نامی 7,000 جرنیل ارزق ابن صاحب نے کہا ارزق قاسم نے شور مچایا ہے معاذ اللہ تے چیلنج تے چیلنج پہ کردا ہے ایک قصہ جلدی ختم کرنا جا تم جا کے قاسم دا سر لا کے لیا ارزق نو آخیا ابن صاحب نے ارزق آس کے کہنا یارا چنگی قدر کیتی ہے میں رستم زمان عرب دا تے مینوں 1,000 دا مقابل گنیا جاندا ہے تے میں وڈیاں وڈیاں مار کے مارے نے تے میرے تے شاعراں قصیدے کہے نے منڈے دے مقابلے وچ بھیجنا پیا تو میری توہین کیتی ابن صاحب آکھن لگا گل یہ نہیں توہین والی گل نہیں معلوم ہوندا تو بھی قاسم کو ڈرنا پیا اصل قاسم دا روب پورے کربلا تے چھایا ہے ابن صاحب کہنے لگا ارزق کہنے لگا ابن صاحب ہو تو میرے تے چرکا لایا میرے برگیڈ وچ اپنے 4 پتر نے 4 پتراں نوں میں شمشیر زنی سکھائی ہے میرے ہی شاگرد میری برگیڈ وچ نے میں اپنے نکے پتر نوں بھیجنا وا میرا نکا پتر قاسم دی گردن جدا کر کے لے ہوندا معاذ اللہ کہنے لگا جا پترا تیرے چاچے مینوں مذاق کیتا ہے جا جا کے قاسم دا مقابلہ کر تے قاسم دا سر اتار کے چاچے دیاں پیراں وچ سٹ دیا معاذ اللہ ابن یہ ارزق آکھن لگا پتر نوں ارزق دا پتر تلوار لے کے نکلیا ڈیڑھ لگائی کوڑے نوں حضرت قاسم پہ اڈیک دے سن جس نے ویکھیا ایک مقابل آیا ہے حضرت قاسم بھکھے شیر دی طرح تے شاہین بن کے موت دا پیغام بن کے میرے قاسم نے اٹیک کیتا حضرت قاسم نے یلغار کیتی آنن فانن ارزق دے کاریگر پتر نوں کربلا بھی خاک و خون وچ تڑپا دیتا ارزق دا پتر جہنم رسید کر دیتا ارزق نے غصے وچ آ کے دوجا ٹورے جا بلا دا بدلہ لے میرے قاسم نے دوسرے نو بھی دوزخ توڑ دیتا ارزق نے تیسرا بیٹا بھیجیا حضرت قاسم نے تیجا بھی فنار کر دیتا چوتھے بیٹے نو ٹوریا سو اپنی تلوار دے کے پترا میری تلوار لے جا اے زہر وچ بجائی ہوئی آ تے جے قاسم دے پنڈے نو چریٹ بھی لگ گئی تے زہر نال ہی قاسم شہید ہوئے گا جا تیناں بھراواں دا بدلہ لے تے مینوں تیرے تے بڑی امید ہے تو بہادر ہے تو دلیر ہے تے ہمت نال مقابلہ کریں جا کے ارزق دا چوتھا بیٹا آیا میرے سیدزادے نے چوتھے نو بھی دوزخ توڑ دیتا ارزق دے 4 پتر کربلا وچ پہ تڑپ دے نے او جرنیل تے رستم زمان جڑا کہندا سی میری توہین مقابلے وچ آونا آتش انتقام بھڑک اٹھی گھوڑے نو ایڑ لا کے ارزق نے ایک زور دا نعرہ ماریا اپنے نام دے رضیہ شیر پڑھن لگ پیا واہی تباہی ہزلیات بکدا حضرت قاسم نو گالیاں بکدا حضرت قاسم دے مقابلے وچ خود ارزق نکلا رستم زمان عرب دا تے 7,000 دی برگیڈ دا کمانڈر تے جی نے بڑے بڑے میدان ویکھے سن حضرت قاسم دے سامنے آیا ادھر خیمیاں دے باہر
امام پاک نے اپنا سر سجدے وچ سٹ دیتا، بی بی زینب نے چادر آسمان ول چک لئی، مولا ہن قاسم دے مقابلے وچ رستم نکل آیا ہے، ارزق مقابلے وچ آیا ہے۔ میں جاننی ہاں قاسم دی منزل شہادت ہے، بال یقین نے شہید ہونے، پر ارزق دے مقابلے وچ مولا میرے قاسم دی لاج رکھی۔ اب چکلے بی بی زینب نے، یا اللہ ارزق دے مقابلے وچ قاسم نو فتح دے دیں تاکہ دنیا والوں نو پتہ چل جائے حیدر کرار کی تلوار کی طاقت کی۔ ارزق آیا بکواس کردا، قاسم مرن لئی تیار ہو جا، تو میرے پتراں نو مار کے موت نو دعوت دتی ہے، میں موت ہاں، میری تلوار کسے دا فرق روا نہیں رکھدی، اج تک میری تلوار نے کسے نو معاف نہیں کیتا، قاسم تیار ہو جا مرن لئی۔ میرے قاسم نے مسکرا کے فرمایا ارزق مرن کو ڈرن تیرے ورگے جنہ دا اگلا جہان کانا ہے، اسی تے آئے شہادت دی خاطر، سانو پتا ہے ادھروں اکھاں بند کرنیاں نے، سامنے حوض کوثر وچوں نکل جانا ہے، اسی موت کو نہیں ڈردے۔ ہاتھ وچ تلوار پکڑی ہے ارزق دی، حضرت قاسم نے وڈے پتر کو کھو لی۔ ارزق نے آخیا قاسم ہے میری تلوار ہے، میں پتر نو دے کے ٹوری سی، اے رستم دی گرز ہے، اے رستم دی تلوار ہے، تیرے ہاتھ وچ زیب نہیں دیندی۔ حضرت قاسم ہس کے کہندے ٹھیک ہے، تیرا وڈا پتر دے گیا تے کہہ گیا جاندی واری ساڈے مگر مگر ساڈے پیو نو بھی بھیج دی۔ اللہ اکبر، قربان جاواں سید زادیاں دی جرت۔ اور ویکھو کربلا وچ موت دیاں اکھاں وچ اکھاں پا کے مسکراندے پے، اے سیدہ دی شان ہے، اے کسے مرحلے تے ڈگمگائے نہیں، اے کسے منزل تے گھبرائے نہیں، انہاں آہوزاری نہیں کیتی، انہاں نالا و شیون نہیں کیتا، انہاں چیخ و پکار نہیں کیتی، انہاں فریاد نہیں کیتی، بلکہ شیراں تے بہادراں دی طرح شہادت نو اپنے سینے نال لایا۔ اب بتا تیار ہو جا قاسم، میں رستم زمان ہاں، میں میداناں دا شاہ سوار ہاں۔ حضرت قاسم کہندے نے اچھا ارزق بڑا تیرا نام سنے، اچھا تو ارزق ہے، مدینے دیاں گلیاں وچ تیرے قصیدے پڑھے جاندے نے، تو بڑے بڑے میدان مارے نے، تو بلا دا شاہ سوار ہے، پر کربلا دے میدان وچ ویکھ کے مینوں تے اجازت ہے تیرے استاد نے تینوں گھوڑے تے بہن دی اجازت نہیں دسی، تو کہدا رستم ہے، تینوں تے پیٹ سواری نہیں آوندی گھوڑے دی۔ ارزق دا جناب سر چکرایا کہ میرے فن تے طنز پہ کردا ہے، تینوں تے پیٹ سواری دی اجازت نہیں، تو کہدا رستم ہے۔ ارزق نے آخیا قاسم کی لفظ ویکھے، آپ فرماندے نے غصہ عقل نو کھا جاندا ہے، تو غصے وچ نکلے آئے، تو جلد بازی نہ لایا ہے، تو انتقام بن کے آیا ہے، تے تین تو جلدی وچ تو اے نہیں دیکھیا تیرے گھوڑے دی کاٹھی مضبوط نہیں، تو زین کس کے نہیں آیا، گھوڑے دی کاٹھی مضبوط کر کے نہیں آیا، ہنے جس لے مقابلہ ہوئے گا تے میرے سامنے تینوں دقت پیش ہونی ہے، ویکھ تے سہی تیرے گھوڑے دی کاٹھی نرم ہے تے ٹھیک ہے۔ اے او بدین نو پتہ نہ چلیا قاسم دی جنگی چال، میدان جنگ ہے، اے میدان جنگ ہے، اے جنگی چال چلی جا رہی ہے۔ ادھر حضرت قاسم نے فرمایا ویکھ تے سہی، گلاں کردیاں قاسم پہ نیڑے نیڑے آؤندے، ارزق آپ دیاں گلاں وچ آ گیا، گھوڑے دی کاٹھی دیکھن لئی، جس لئے ارزق نے گردن پیچھا کیتی، میرے قاسم نے حیدر دا نعرہ ماریا، پورے کربلا وچ قاسم دا نعرہ گونجیا، علی دا نعرہ مار کے اجیا وار کیتا، رستم زمان دی گردن کٹ کے 3-4 گز دور سٹ دیتی۔ امام پاک دی اکھاں چوں تشکر و امتنان دے آنسو نکل، یا اللہ شکر ہے میرے قاسم دی لاج رکھی ہے۔ دیکھو یزیدیو، تسی 82,000 کا لشکر لے کے آئے ہو، دیکھو میرے پرازادے قاسم نے تواڈے رستم زمان خاک و خون وچ ملا دیتا ہے، دیکھو سید دی شان، حضرت قاسم بھی قربان، امام پاک نے بے دریغ قربان کیتے۔ ہن واری آئی اپنے لختے جگر علی اکبر، حق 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 حق، جگر دا ٹکڑا پتر
56 سال دا پیو تے 18 سال دا پتر، اس دی جوانی امام حسین دے پتر دی، گلستان مصطفیٰ دا نوم کھلدا ہویا گلاب۔ حضرت علی اکبر آئے، ابا جی بھائی جان قاسم بھی چلے گئے، ابا جی اونو محمد بھی چلے گئے، چچا جان عباس بھی چلے گئے، ہن میں تہاڈا پتر آیا واں، میری غیرت اجازت نہیں دیندی کہ میرے تو پہلا ابا جی تسی جاؤ، میریاں نگاہاں تہاڈی شہادت نو ویکھ نہیں سکن لگیاں۔ ابا جان جس طرح بھائی جان قاسم نو ٹوریا جے، جس طرح اونو محمد نو ٹوریا جے، ہوں اپنے لختے جگر علی اکبر نو بھی جنت دا لاڑا بناؤ۔ صدقے جاواں امام پاک دی جرت تو اپنے ہاتھاں نال شہادت دی گھوڑی تے سوار دیتا، گھوڑی تے بٹھا کے تھاپڑا دیتا پیو نے، پترا جا تینوں نانے دے دین تو علی اکبر تیری جوانی بھی قربان کی، جائیں بیٹا شیراں دی طرح جائیں، بہادراں دی طرح جائیں۔ حضرت علی اکبر جس پاسے آوندے نے تاریخ دسدی ہے لاشاں دے انبار لائی جاندے نے، جدھر تلوار چکدے نے کشتیاں دے پشتے لگا دیندے نے۔ تھوڑی دیر دے بعد حضرت علی اکبر نے گھوڑے دی واگ پرتائی، دوبارہ خیمیاں دا رخ کیتا۔ امام پاک اپنے بیٹے دی وغا پہ دیکھدے نے، علی اکبر نو واپس آوندیاں دیکھ کے امام نے فرمایا پترا خیر ہوے، شیر تے دلیر میدان وچوں واپس نہیں آوندے، قاسم گیا سی تے پرت کے نہیں آیا، تے عباس گیا تے پرت کے نہیں آیا، پترا تو کیوں پیا واپس آنا ہے؟ علی اکبر نے عرض کی تھی ابا جی موت کو ڈر کے نہیں آیا، ایک آخری گل کر رہے ہیں ابا جی موت برحق ہے، شہادت قریب ہے، ذرا ابا جان دیکھو کربلا، ابا جی میدان جنگ وال دیکھو، تھوڑے پتر نے لاشاں دے انبار لا دیتے نے، ابا جی کشتیاں دے پشتے لا کے آیا وا، کی کراں میرے بازو شل ہو گئے نے، میری زبان وچ کنڈے پہ رینگدے نے، شدت دی پیاس ہے، ابا جی میرے کو حرکت بھی نہیں پئی ہوندی، اج اگر ایک پیالہ پانی دا مل جائے تے میں کلا ہی یزیدیاں نو دس دیواں کہ حیدر دے لال دی جرت کی ہے، پر کی کراں ابا جی پیاس ہلن نہیں دیندی پئی۔ امام پاک نے قریب بلایا، زبان جوان پتر دی زبان تے زبان رکھی، پترا پیاس کا شکوا نہیں کرنا، دیکھ تیرا ابا حسین پیاسا، تیری ننی بہن سکینہ پیاسی، تیرا ننا علی اصغر پیاسا، تیری ماں شاربانو پیاسی، تیری پھپھی زینب پیاسی ہے، پترا اللہ تعالی دی مرضی ہے، ساڈے تے پیاس دا امتحان ہے، جا جلدی کر بیٹا، جنت دے دروازے کھلے ہوئے نہیں، تیرا نانا تیرا انتظار پیا کردا، جا پترا کوثر دا پیالہ پی لے جا کے۔ دوبارہ علی اکبر آئے، میرے امام پاک صبر و شکر دا کوہ وقار بن کے کھڑے ہوئے، پتر دی لڑائی باپ پہ دیکھتا ہے، ظالماں 4 چفیریوں حملہ کیتا، ایک یزیدی نے پوری قوت نال سیدنا علی اکبر دی کنڈ تے نیزہ ماریا، کنڈ تے نیزہ لگا، نیزے دی انی سید زادے دے سینے وچوں پار ہو گئی، فاطمہ دا گلاب کملا گیا تے امام پاک دا شہزادہ نڈھال ہو گیا، لڑک کے میدان کربلا وچ ڈگے، خاک و خون وچ تڑپدے نے تے خیمیاں وال منہ کر کے پتر آخدا ہے ادرکنی یا ابتا، ابا جی تہاڈا پتر چلیا جے، اپنے پتر نو آ کے آخری دیدار کرا جاؤ، چلیا جے ابا جی میں، ادرکنی مینوں سہارا دے دیو، ابا جی میں چلیا وا۔ امام پاک دیا کنا وچ پتر دی نحیف آواز آئی، ننگی پیری امام پاک کربلا وچ نسے، سر اتے دستار کوئی نہیں، پیراں وچ جتیاں کوئی نہیں، پتر دی لاش تلاش کردے نے، کدرے علی اکبر نظر نہیں آوندے، تے امام کہندے نے پترا میں صدقے جاواں، مینوں ایک واری پھر ابا جی کہہ کے پکار، پترا تو کدرے نظر نہیں آ رہا، پھر آواز آئی ادرکنی یا بتا۔ امام پاک نے میدان کربلا وچ بیٹھ کے اپنے پٹاں تے اپنے پتر دا سر رکھ لیا،
مقدس ہاتھاں نال پتر دیاں والاں وچ امام پاک نے کنگھی کیتی، پتر دیاں گلاں ہاتھاں نال سہلائیاں، فرمایا بیٹا اکھاں کھول، دیکھ تیرا ابا تیرے سرانے تے موجود ہے، میرے شیر پترا نگاہاں کھول، دیکھ تیرا باپ تیری بالین تے موجود ہی، علی اکبر اکھاں کھول، تیرا ابا تیرے سرانے تے موجود ہی۔ حضرت علی اکبر نے اکھاں کھولی، ابا جی دا رخ مبارک دیکھا، تے حضرت علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ پیو نو دیکھ کے علی اکبر ہسن لگ گیا۔ سبحان اللہ۔ اے اہل بیت دی شان، میرے اہل بیت دے شہزادے میدان کربلا وچ موت دیاں نگاہاں وچ نگاہاں پا کے مسکرا گئے۔ جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، تو نے حسین مرنے کو جینا بنا دیا۔ پتر ہسیا کیا ہوئے تیرے تبسم دے صدقے، جڑا موت دیا نظراں چ نظراں پا کے پترا تو ہسنا پے۔ علی اکبر عرض کر دے ابا جی کیوں نہ ہساں، شدت کی پیاس سی، وال وال میرا زخمی سی تے شدید مینوں تکلیف سی، ابا جی کیوں نہ مسکراواں، ذرا رخ مبارک چک کے دیکھو، سامنے دعا جہاناں دا والی کملی والا تشریف لے آیا ہویا ہے، سامنے نانا جی کھڑے نے، حضور پاک نے مینوں کوثر دا ایک پیالہ پلا دیتا ہے، ابا جی میری ساری پیاس دور ہو گئی ہے، میرے سارے زخم مندمل ہو گئے، میرے سارے غم غلط ہو گئے نے، میں نبی پاک کو دوسرا پیالہ پیا مانگنا، تے حضور ہس کے پہ فرماندے نے پترا دوسرا پیالہ ایتھے نہیں دینا، کوثر تو آ کے پیویں، اے دوجا پیالہ میں تیرے ابے حسین نہیں لے کے آیا ہاں۔ باپ دی گود میں علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے آخری ہسکی لئی، جان جان اپنی سپرد کی تھی، تے امام پاک نے اپنے ضعیف کندھیاں تے جوان پتر دی لاش چکی۔ انیس نے اپنے کلام وچ لکھیا کہ کربلا دی زمین تے حضرت علی اکبر دا لاشا ہے، شاربانو نے فرمایا شاربانو ویکھ تیرا لاڑا جنت دا لاڑا بن کے آ رہا ہے۔ علی اکبر خاک کربلا، انیس نے آخیا جب خاک پر لٹا چکے لاش پسر امام، فرمایا کربلا دی زمین تو مٹی ہے تے میں ابو تراب کا پتر، ایک رشتہ میرے تیرے درمیان۔ جب خاک پر لٹا چکے لاش پسر امام، تادیر ہوئے اور یہ زمین سے کیا کلام، میں ابن بو تراب ہوں مظلوم و تشنہ کام، اور ہے یہ میرا لخت جگر بدر لالا فام، ایزا نہ دیجیو یہ میرا گل عذار ہے، برچھی کے پھل سے اس کا کلیجہ فگار ہے، 18 سال کی ہے یہ دولت حسین کی، اب ہے تیرے سپرد امانت حسین کی۔ قربان جاواں ایک پتر نو چولی وچ چک کے قربان کیتا، ایک نو گود وچ بٹھا کے قربان کیتا، اور اپنے نانا جان نو ثابت کر دیتا کہ نانا جی منیا میرے ٹبر دی بڑی آبرو ہے تے قیمت ہے، پر نانا جی تواڈے دین تو میں اپنا خاندان سے قربان کروں۔ مسلمانوں میں پہلا بھی عرض کیتا ہے اللہ تعالیٰ نے اہل بیت دی محبت دیتی ہے، خدا دعا کرو اللہ برقرار رکھے، آمین۔ اے محبت دے رشتے قیامت تک اللہ تعالیٰ دلوں وچ قائم رکھے، آمین آمین۔ اپیل کراں گا حسین نال جتھے پیار کردے ہو حسینیت نال بھی پیار کرو، یزید کو نفرت کرنی ہے یزیدیت کو بھی نفرت، امام حسین دا پیار ہے تے حسینیت نال پیار کرو، حسینیت ہے اسلام نال محبت،
اسلام تو سب کچھ قربان اے حسینیت ہے، عبادت نال پیار اے حسینیت ہے، نماز نال پیار حسینیت ہے، ذکر اللہ نال پیار حسینیت ہے، شراب نوشی تو نفرت حسینیت ہے، فسق و فجور تو نفرت اے حسینیت ہے۔ یا اللہ جتے حسین کی محبت دیتی یا حسینیت بھی عطا فرما، آمین۔ یزید کو نفرت دیتی یا تے یزیدیت کو نفرت عطا فرما۔ اللہ تعالیٰ میرا تے تہاڈا امام پاک کے پرچم تھلے انجام کرے، زندہ رہیے پہلے بیت دے پیار وچ، مریے تے صحابہ دی محبت تے قبر وچ اٹھیے تے نبی تے درود پڑھ کے آخر دعوانا۔ محدث اعظم ساؤنڈ مووی اینڈ کیپ ہاؤس ارشد مارکیٹ والے اب قادری مارکیٹ نزد نیو انارکلی سنی رضوی مسجد جنگ بازار فیصل آباد کی دکانوں میں 1 فروری 2022 سے شفٹ ہو رہے ہیں۔ یہاں سے آپ بہترین عطریات، کیپ، امام شریف، تسبیحات اور نامور علماء کرام، نعت خوان، قرہ حضرات، قوالیاں اور عارفانہ کلام کی آڈیو ویڈیو ریکارڈنگ حاصل کر سکتے ہیں، اور آڈیو کیسٹ اور ویڈیو فلم کو USB میں کنورٹ کرنے کا بہترین انتظام ہے۔ پروپرائٹر قاری محمد نور جمال رضوی، موبائل نمبر 0300 7656